کیا بات ہے اللہ تعالی لوگ نو سلامت رکھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سجد دے جان صحابہ اسلام دی خاطر ہوندے ہر پل قربان صحابہ اسلام دی خاطر ہوندے ہر پل قربان صحابہ نہ دل وچ تو کوئی بغض رکھے ہن کل ساری عمر قرآن صاحب سننا اے دین دے رہبر ہے ہائے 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 اے دین دے رہبر ہے اے دین دے رہبر ہے ٹکتا جنت دیاں دے چھوڑی سرور ہے ٹکتا جنت دیاں چھوڑیاں سرور اور عاشر سماعت فرماؤ صدیق عمر عثمان علی مدنی دے چار وزیر اس طرح نہیں ذرا کچھ بچ کے مل کے بولو سبحان اللہ صدیق عمر عثمان علی مدنی دے چار وزیر توڑ کل کائنات پریش اس طرح نہیں مل کے بولو سبحان اللہ اور اگلی گل سننی ہے رب راضی ہے ان سونے تے اے راضی ذات قدیر ان فخر وزیر محمد دے اے جنت دی جاگیر اے جنت دی جاگیر اے رب کو پیارے ہیں دین نبی سید اصحاب ستارے ہائے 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 مل کے بولو سبحان اللہ اے رب کو پیارے ہیں اے رب کو پیارے ہیں اے رب کو پیارے ہیں دین نبی سید اصحاب ستارے دین نبی سید اصحاب ستارے ہیں